الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے بلند آواز میں پڑھ لئیے: الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. اجموج پانے الصلاۃ والسلام وعلی آلک واصحابک یا اللہ رب العزت نے حمد و ثنا کے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات مصدر کائنات باعث تخلیق کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. تو بعد صدر محفل و جان محفل جناب محترم انہیں عبادت مسلط گزاریاں پروردگار صاحب کی محفل والی رات قبول فرما کے سارے آواز سے بخشی نظریہ بتائی. آج دی محفل مقدسہ دی نگرانی فرما رہے ہیں حضرت علامہ مولانا قاری محمد جمیل ساجد صاحب اور نقیب ملت اسلامیہ جناب محترم میاں فیضان جلالی صاحب. آپ بھی جلوہ فروز نے پروردگار حضور کے نطق کا صدقہ ان حضرت نطق قدر مزید برکت عظیم عطا فرمائی. ماشاءاللہ قرب و جوار دے تمام علاقہ کو نوجوان تشریف لے کے آئی. پروردگار سارے دا آنا جانا اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول و منظور فرمائی. وقت کافی بیت گیا. صبح جمعہ المبارک ہے اور اساں خطیبہ نے جا کے تیاری بھی کرنی ہوتی ہے. جمعہ بھی پڑھانا ہے. کل رات پھر 2 تقریرہ نے بس مختصر وقت دے اندر 1-2 بات میں سناؤں گا. نوجوان بار بار فرما رہے سن کہ حضرت غوث پاک رضی اللہ عنہ دی ہی عظمت سنا کے جایا جی. جن نے سننی ہے وہ ہونے بولے سبحان اللہ. پھر بولے اجے ذرا. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ پڑھی. اللہ نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ
اللہ نے ارشاد فرمایا کہ جڑا اللہ اور اس رسول کی اطاعت کرے گا میں انہوں انعام وچ انہاں لوگاں دی سنگت عطا کراں گا، ساتھ عطا کراں گا جنہاں تے میں اپنا انعام کیتا، جنہاں تے میں اپنے کرم دی نعمتاں بارشاں اور فضل دی نعمتاں دا نزول فرمایا، انہاں لوگاں دا ساتھ انہوں دیواں گا۔ شرط کی ہے اللہ نے فرمایا جڑا اللہ اور اس رسول کی اطاعت کرے گا۔ اطاعت کی ہے، اگر ایدے تے میں گفتگو تو آغاز کراں تو یہ بڑی لمبی چوڑی تقریر ہو جائے گی۔ بس صوفیہ فرماتے ہیں کہ جڑا شخص اگے چلے، اگے چڑھن والا شخص جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آن والا شخص اوتھے اوتھے قدم رکھ کے ٹورے، یہ نام اطاعت ہے۔ اللہ نے فرمایا جڑا اللہ اور اس رسول کی اطاعت کرے گا میں انعام وچ انہاں لوگاں دا ساتھ دیواں گا جنہاں تے میں اپنا انعام فرمایا۔ عرض کریے یا اللہ تیری اطاعت کیویں کریے، تو تے ساری کائنات نو پیدا فرمایا، اسی تے مکھی دا پر بھی نہیں بنا سکتے۔ یا اللہ تو تے ساری کائنات نو رزق ونڈن والا واللہ خیر الرازقین ہے، اسی تے کسی نو ایک نوالا نہیں دے سکتے بغیر مطلب تو۔ یا اللہ ساری کائنات دے جانداراں دے سامان دا اوقات چلا رہے ہیں، اسی تے اپنا صاحب ہی کسی نو ادھارا نہیں دے سکتے۔ یا اللہ تیری اطاعت کر نہیں سکتے، انعام کیویں ملے گا؟ اللہ نے فرمایا میری اطاعت کوئی بھی نہیں کر سکتا مگر میں کملی والا بنا کے بھیجیا ہے نا، جنہیں حسین دے نانے دی اطاعت کرنی سمجھا دے خدا دی اطاعت کرنی۔ گرامی قدر حضرات، شرط یہ ہے کہ جڑا اللہ اور اس رسول سے اطاعت کرے گا پھر انعام ملے گا، انہاں لوگاں دا ساتھ ملے گا جنہاں سے اللہ نے اپنا انعام فرمایا، اپنے کرم دیا نعمتاں، اپنے فضل دیا بارشاں دا نزول فرمایا۔ عرض کی تھی یا اللہ وہ انعام یافتہ لوگ کون ہیں؟ اللہ نے فرمایا پہلا گروہ من النبیین، فرمایا پہلا گروہ میرے نبیوں دا گروہ ہے۔ قبلہ قاری صاحب نے گفتگو فرمائی اس موضوع تے میں چاہنا کہ ذرا میں کھول کھول کے وضاحت کر دے گا۔ پہلا گروہ اللہ فرمایا میرے نبیوں دا گروہ ہے، اونچا بولو یار سبحان اللہ۔ دوسرا گروہ اللہ نے فرمایا والصدیقین، میرے سچے لوگوں دا گروہ۔ تیسرا والشہداء، اللہ نے دسیا کہ میرے شہیداں دا گروہ۔ چوتھا اللہ نے فرمایا والصالحین، فرمایا میرے بلیاں دا گروہ ہے۔ چار قسم کے لوگوں دا اللہ نے فرمایا میں ساتھ دیواں گا جڑا اللہ دی اور اس رسول دی اتباع کرے، اطاعت کرے۔ عرض کریے نا یا اللہ انہاں لوگاں دا اگلا تعارف کی اللہ نے قرآن نازل فرمایا۔ میں قرآن پڑھاں جے سارے خاموش، بچیاں نو بالکل خاموش کرا دے یار، نہ بھائی بیٹھ جو بیٹا، بولنا نہیں، آواز کسی نے نہ بچیاں کا بھی سوچ ہے تو ہونے ہی بات کر دے بیٹا، بولنا نہیں بھائی، سبحان اللہ تو علاوہ کسی دی بات نہ آئے، بس میں یہی گزارش کروں گا۔ یا اللہ انہاں دا تعارف کی ہے، اللہ نے قرآن مجید دے اندر اگلی بات بھی ارشاد فرمائی، میں قرآن پڑھنا ہے مگر میں نے سبحان اللہ چاہیے دی ہے۔ قبلہ رانا حکیم صاحب تشریف فرمانے، یا اللہ چلو اے آمین کہہ دے میں دعا کروں گا، یا اللہ جڑا ایتھے اونچا بولے سبحان اللہ اگلے سال اپنی امی تے ابو نال حج دی توفیق عطا مولا تیرا کی جاندے جڑا دوویں ہاتھ اٹھا کے اونچا بولے سبحان اللہ اے سال اپنے مرشدہ سمیت عمر دی توفیق عطا اے میرج حال دیا فضامہ تے گاؤں لیدر دیا فضامہ گواہ ہو جاتے سنی ماما تے پتر سبحان اللہ بول کے گئے نے، ایویں بولو سارے سبحان اللہ۔ اور مولا تو بڑا غفور رحیم ہے، جو منگیے دے بھی دینا، یا اللہ تیرا کی جاندہ جڑا ایدوں بھی اچھا زور لگا کے بولے سبحان اللہ، ایسے محفل جاگ دے قبری والے دی دید نصیب کرتا ماشاءاللہ ہون کا امید کی رکھے ہے۔ یا اللہ اے چار قسم دے لوگ تے ہیں، انہاں دا اگلا تعارف کی اللہ نے قرآن نازل فرمایا۔ پڑھا قرآن میں اے میرے بیلی نہیں بول دے سبحان اللہ۔ اللہ نے فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، پروردگار نے فرمایا بڑے چنگے یار نے، اے بڑے چنگے یار نے، اللہ دے قرآن نے دسے نبی بڑے چنگے یار نے، پروردگار نے فرمایا میرے صدیق تے شہید بڑے چنگے یار نے، فرمایا والصالحین، نے فرمایا میرے بلی بھی بڑے چنگے یار نہیں۔ عرض کی دیا اللہ کنے کو چنگے یار نے، آج کسے سیانے بابے کو لوگ پوچھ لیے بابا جی کہ چنگا یار کون ہوندے؟ بابا جی بھی فرمان کے دے پترا چنگا یار دی نشانی اے ہوندی ہے، چنگا یار اوکھے ویلے چھڈ کے نہیں جاندا، چنگا یار اوکھے ویلے بھی کمی آ جاندا ہے، چنگا یار کدی بھی اوکھے ویلے کن نہیں جے کردا، پتہ لگیا چنگا یار اوہی ہوندے جڑے اوکھے ویلے کمی آ جائے۔ اللہ نے فرمایا
فرمایا میرے بھی یار بڑے چنگے یار نے. عرض کی دیا اللہ کتنے کو چنگے یار نے. اللہ نے دسیا دنیا والے تیرا یار بڑا بھی چنگا یار ہوے یہی کہے گا بے دیا میں یار قبر دیا کنڈا تک نہیں باقی آواں گا, میں یار دی قبر دیا دیوارہ تک نہیں باقی آواں گا, پر جڑا بہتا پیار کرے کبھی کبھی مٹی بھی بہتی پا کے آ جاتا ہے. اللہ نے دسیا دنیا والے تیرا یار بڑا بھی چنگا یار ہوے قبر وچ چھوڑ کے آ جاتا ہے. فرمایا یاری میرے یاراں نال لال ہے, جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے قبر وچ میرے یاراں دی یاری شروع ہو جاندی. فرمایا لا میرے یاراں نال یاری, جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے اوتھے میرے یاراں دی یاری شروع ہو جاندی ہے. وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ فرمایا بڑے چنگے یار نے, اے بڑے چنگے یار نے. حضور تو ایک فرماتے رہنا کہ چنگا یار وہ ہوتا ہے جیڑا اوکھے ویلے پھر بولے جے اوکھے ویلے کام آ جائے. اللہ فرماتا ہے اے نال یاری لگائے بڑے چنگے یار نے. اچھا میں کسی دے بارے کہواں نا یار میرا یار بڑا چنگا یار ہے تے لوگ کہیں گے علامہ صاحب جو بھی فرما رہے ہیں ٹھیک ہی کہہ رہے ہیں, تے جنہوں اللہ کہہ دے کہ اے بڑے چنگے یار ہیں وہ کتنے کو چنگے یار ہو کہ جنہوں دے بارے اللہ نے فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. فرمایا بڑے چنگے یار نے. گرامی قدر حضرات میرا جی کرتا ہے کہ مختصر وقت ہے میں اس یاری کا ذکر حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ دے قدم تو سناواں جے سارے دو میں ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. بھائی میں صبح 9 بجے نکلیا تو چیچا وطنی تقریر کر کے میں گھر نے گیا سیدھا ہی آ گیا, سارا دن سفر ہی گزر گیا. مینوں یقین سی کہ لیدڑ والے بلکہ پوری دنیا دے سنی ماما دے پتر میرے استاد محترم نال بڑا ہی پیار کر دے پاکستان دے ایک پاسے رہ گیا نا. مینوں یقین سی کہ میں جاواں گا نا تے میرے نال بھی تھوڑا بہت پیار کرن گے ضرور. تے مینوں سب تو زیادہ پیار چاہیے سبحان اللہ والا جڑی میرے حصے دے سبحان اللہ تو ساتھ جوڑ کے رکھیے ساری جلدی جلدی دے دو میری تھکاوٹ اترے میں تو ہنو بغداد دی کر لے کے جانا ہے. حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ نے اس یاری کا بڑا خوبصورت ذکر فرمایا. بچیو چپ کر جاؤ بھائی چپ کر جاؤ, آج میری باری ہے, آج میں ہی بولنا ہے. چلیے پیر باہو دے در تے پیر باہو ارشاد فرماتے ہیں نال کو سنگی نال کسنگی سگنا کریے کل نو لاجنا لائے ہو تم میں کدی تربوز نہیں تھی دے ہمیں دوڑ مکے لے جا یہ ہو کام دے پتر کدے ہنس نہیں تھی دے بمیں موتیاں چوگ چگائے ہون بولو سارے سبحان اللہ. نال کو سنگی سنگ نہ کریے کلو لاج نہ لائیے. ایک ہوندہ ہے چنگا یار تے ایک ہوندہ ہے بھیڑا یار. پیر باہو فرماتے ہیں کسے بھیڑے نال یاری نہ لگا لمین تیری کلو لاج لگ جائے گی.
کل نو لاج صوفیہ فرماندے نے کہ انسان دیاں اگلیاں اور پچھلیاں ساتھ پشتاں نو کل کیا جاتا ہے پیر باہو فرماندے نے کہ یاری کسے رب دے یار نال لگاویں کسے بیڑے نال یاری نال لگا لویں تیری کل نو لاج لگ جائے گی اس یاری دا ذکر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی شریف دے تاجدار نے بھی بڑا سونا فرمایا ہن لے چلا میاں صاحب دے دربار وال اچھا پھر بولے جو زبان اللہ ماشاءاللہ دینے رکھو وقت رکھو میاں صاحب رحمت اللہ علیہ خان ارشاد فرماتے ہیں جس یاری وچ جس یاری وچ لالچ ہووے او کدے بھی توڑ نہیں چڑھ دی تاکی لیر محمد جو کہ کرام بچ جایا ردی میاں صاحب رحمت اللہ علیہ تائیوں فرماتے ہیں دنیا اندر اس دنیا جو کمنا دنیا اندر جڑا کام نہ آوے اوکھے سوکھے ویلے ایسے یار سنگی نالو بہتر یار اللہ فرماندا ہے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اے بڑے چنگے یار نے ایک کام آن والے یار نے حضرت غوث پاک رضی اللہ عنہ دے ذکر دی محفل وچ آون والے او سیرت سنن والے او قبلہ حکیم صاحب نے 2 منٹ دے وچ کئی گھنٹیاں دی تقریر کر دیتی ہے مگر میں دعا کرانگا کہ اوہی 2 منٹ اللہ قبول فرما دے کسی ایک بندے تے بھی رنگ چڑھ دے نا زندگی دا حضرت غوث پاک زندہ تے اے حافظ صاحب سارے ٹیم دے 1-1 روپے دا مول پہ جائے گا جے کوئی آج عہد کر کے جائے کہ میں اپنی اماں دے نال جھوٹ نہیں بولنا میں اپنے ابے نو جھڑک نہیں مارنا جدا حق بندہ سے سانو جھڑکا مارن دا اسی اسے بابے نو جھڑکا مارنیا شروع کر دے غوث پاک دے جشن دی محفل وچ آن والے ہو تسی سیرت پڑھ کے دیکھو تے آواز دیو بابا جی اتنے مرتبے اتنے مقام کیویں لینے تے ہورے بابا جی دی آواز تو ہاڑے کرنا کدھر آئی جائے تے آواز اے آوے گی کہ میرا کمال کوئی نہیں بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری امی جان دا جنہیں آکھیا سی کہ عبدالقادر پترا مرنو مر جائیں مگر جھوٹ نہیں بولنا بچیا ولیاں دی سیرت سن کے خوش ہونے والے ہو اللہ تمہانوں انہاں دے صدقے خوش ہی رکھے پوچھو حضرت بابا فرید رحمت اللہ علیہ کو جو حضور اتنے مرتبے تے اتنے مقام کیوں نہیں نہیں آواز آئے گی کہ بھلا ہوئے میری امی دا جڑی میرے مصلی تھلے شکر رکھ دی رہی بھئی نبوت دا دروازہ اللہ نے بند کر دیتا ہے اس واسطے صحابیت دا دروازہ بھی بند ہے ولیاں دے عرس مناون آئے ہیں علماء اہل سنت تشریف فرمانے ولایت دا بوہ رب نے اجے بھی بند نہیں دیکھیتا آج بھی کوئی اپنی اماں دا فرما بردار ہوئے آج بھی کوئی اپنے بابے دے ہاتھ چمن والا ہوئے آج بھی کوئی 5 وقت دا نمازی آج بھی کوئی جھوٹ تو پرہیز کرنے والا حق حلال دا رزق کھاون والا ہوئے اوہی تے ولی ہے سبحان اللہ مگر اسی بڑی سیرت سننے ہیں ساری رات نعرے مار کے تے کوئی ماما صبح کہندی نے پتر ساری رات میں فلیج بیٹھا رہا میں تے سمجھا سی کہ میرا پتر کوئی سبق لے کے آئے گا تو میرے یہ کوئی بولنا کی خیال ہے اے محفل قبول ہو جائے گی تو اڑی ساڑھے خطیبہ نبی ہو رہے مول نہ پوے جے سارے آنے اٹھ کے نہ نماز پڑھنی ہے تو نہ ہی اپنی ماں دی فرما برداری کرنی ہے ماں فلی جو خالی لنگر کھا کے نعرے مار کے نہ جایا کرو ماں فلی جو سبق لے کے جایا کرو آج لوگ کہتے ہیں کہ گود ماں دی در سگا پیدی اسی کی اسی بات دے کاری ماں دی گل اسی کرنے ہیں اے باپ بھی بیٹھے نے میں بھی بچے اندہ باپ آن
باپ نو بھی اپنے آپ گریبان چ کدی کدی چھاتی مارنی چاہیے، کیا میں باہروں جڑا رزق لے کے آ رہے ہیں اپنے بچیاں واسطے کہ وہ واقع حال ہے یا حرام لے کے؟ ماں نے اپنے بچے نو چار دیواری چ رہ کے پالنا ہے، تے جڑی ماں نے اپنے چار پانچ بچیاں نو پالنا ہے، اس ماں نو ساڈا باپ پہ پالدا ہے باہر رہ کے سارا دن کاروبار کر کے۔ گرامی قدر حضرات کوشش کرو کہ جھوٹ نہ بولو، تو کوشش کرو کہ باہروں رزق جڑا بھی لے کے آؤ آگا نالا تھوڑا لے کے آ جو یہ چیز سکون ہے۔ آؤ میں اپنے واقعات کا آغاز اتھوں کر رہا ہوں۔ بچے ڈاڈے ہو گئے نے آج بھائی۔ نوجوان جا رہے آئے تھے، اس نوجوان کا نام ہے ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ۔ نام ابو صالح جنگ نال اتنا پیار کر دینے کہ صبح روزہ رکھ کے سارا دن جہاد ہی کر دے، رات مسلح سے گزار کے صبح روزہ رکھ کے یہ نوجوان سارا دن جہاد سے گزار دے۔ لوگ کہتے ہیں کہ ہنو جنگ نال بڑا پیار ہے، نام جنگی دوست رکھ دیتا، نام ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ۔ ہر ویلے جہاد کر دے۔ سنو میری گل توجہ نال سبق لے کے جایا جے خدا دا واسطہ۔ آج روزہ رکھیا تے افطاری دا وقت قریب آیا نا، تے ظاہری طور تے نوجوان کو کھاون نہیں کچھ بھی نہیں کہ روزہ کی میں افطار کرنا۔ دریا دے کنارے تو جا رہا تے نوجوان نے دیکھا کہ ایک سیب رڑدا جا رہے، اس نوجوان نے سیب اٹھایا، کیونکہ نبی کریم نے ارشاد فرمایا کہ افطاری سے زیادہ دیر بھی نہ کرے کرو، وقت والا روزہ بھی افطار کرنا ہے، یہ بھی ضروری سی۔ اس نوجوان نے حکیم صاحب سیب کھا کے تو روزہ افطار کر لے۔ توجہ ہے نا؟ نوجوان اتنا نیک ہے کہ ساری رات مسلح سے گزار دے کہ سارا دن روزہ رکھ کے جہاد کرتا ہے۔ سیب کھا کے اس نوجوان نے نماز مغرب ادا کی تھی نا، تے خیال آیا کہ ابو صالح اس سیب دے کھا لے آئی تے مالک کو پوچھ کے کھا دے۔ میں پتا یہ نہ گلہ دے سبحان اللہ نہیں نکل رہی۔ انسان کو اپنے عقیدیاں دا نہ پتا ہوتا ہے کہ اتھے سیب دی گل آ گئی، میں لکھاں روپے کھا گیا لوگاں نے۔ خیال آیا کہ ایک سیب کھا بیٹھے ہیں تے کیا مالک کو پوچھ کے کھا لے، فکر لگ گئی تے خیال آیا کہ ہوگے نا کہ میں سیب دے باغ دے مالک کو ایتھے ڈھونڈ کے ایتھے ہی معافی مانگ لواں، قیامت والا دن ہو رہے ہو مینوں معاف کرنا ہے کہ نہیں کرنا۔ یقین کرو انہاں ایک سیب کھادا تے فکر لگ گئی، ایتھے لوگ مسجداں دی ٹوٹیاں پکھے اتار کے لے جاندے نے، کی کچھ نہیں کرتے نوجوان۔ ایسی لکھاں تے کروڑاں روپے کھا کے ڈکار بھی نہیں مار دیتے، فکر بھی نہیں، بلکہ ناز کر رہے ہیں کہ وہ جڑا ساریاں تو ہوشیار بندہ سے انہوں میں دا لگا کے آیا۔ وہ جلیا دا انہوں نے لگ گیا، آج دا تینوں ہی لگ گیا۔ عمل کرن دی کوشش کرو۔ نوجوان نے سیب کھادا تے نیند نہ آوے، فکر لگ گئی کہ میں باغ دے مالک نہیں ہوندا۔ ایک صحابی رسول سن، فجر دی نماز پڑھنی تو دعا نہ کرنی تو جلدی جلدی گھر چلے جانا۔ ایک دن صحابہ نے عرض کی یا رسول اللہ فلاں صحابی نماز دی جماعت رکھ پڑھتے ہیں مگر دعا نہیں کرتے چلے جاتے تھے۔ حضور فرمایا کل آمنا تو روک لے آجے۔ اگلے دن ٹرن لگے نماز پڑھ کے جلدی جلدی تے صحابہ نے عرض کی یا رسول کملی والے ذرا بلا رہے سن گل سن کے جایا جے، رک گئے۔ دعا تو بعد میرے نبی نے فرمایا بھئی تہاڈا علامہ آیا ہے کہ تسی نماز تے پڑھ کے جماعت دے نال مگر دعا کیوں نہیں کر کے جاندے؟ سنو اس صحابی رسول کا جواب۔ عرض کی یا رسول اللہ تمہانوں پتہ ہے نا کہ مدینے سے کھجوراں دے درختاں دے کھجوراں پک گئیاں نہیں؟ فرمایا ہاں کھجوراں دا موسم ہے تے کھجوراں پک بھی گئیاں نہیں۔ عرض کی یا رسول اللہ یہ بھی تمہانوں خبر ہے کہ رات ٹھنڈی ٹھنڈی ہوا چلتی ہے؟ فرمایا ہاں کھجوراں بھی پک گئیاں نے درختاں تے رات ٹھنڈی ٹھنڈی ہوا بھی چلتی ہے۔ سنو نوجوان کو بھی صحابی رسول بھی گل۔ عرض کی کملی والے رات ٹھنڈی ٹھنڈی ہوا چلتی ہے، کھجوراں دے درختاں تے کھجوراں بھی پک گئیاں نے۔ میرے آقا نے فرمایا ہاں کھجوراں دے موسم وچ کھجوراں بھی پکی ہوئیاں نے، رات مدینے چ ٹھنڈی ٹھنڈی ہوا بھی چلدی ہے۔ نوجوان دی اکھیاں چ اتھرو آ گئے۔ صحابی نے عرض کی کملی والے میرے ہمسایاں دے گھر کھجور
کھجور دا بوٹا ہے اس کھجور دیا چند ٹہنیاں میرے بیڑے سے لٹک دیاں نے کھجوراں پکیاں ہویاں نے رات ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی ہے جڑے ویلے ہوا چلدی ہے ہوا دے نال چند کھجوراں روز ہی میرے بیڑے سے گر جاندیاں نے کملی والے آؤ میں نماز پڑھ کے جلدی چلا جانا وا اس واسطے دعا نہیں کردا کہ سونے میرے جامن تو پہلے میرے بچے اٹھ کے بیگانیاں کھجوراں نہ کھا لین عرض کی دی کملی والے میں جلدی جلدی جا کے ساریاں کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسایاں دے گھر سٹ دینا اس واسطے میں دعا نہیں کر کے جاندہ کہ میرے اولاد دے میرے بچیاں دے کسرے پیٹ جے حرام دا لکمان آیا جائے بغیر پوچھیوں ہمسایاں دیئے کھجوراں میرے بچے کھا لیں ساڑھا علمیہ کی ہے غلامی ہے رسول میں موت بھی قبول ہے قبول تے ہے مگر حرام چھڑنا بھی قبول ہے کہ نہیں قبول نمازہ پڑھنی ہے بھی قبول ہے کہ نہیں قبول داڑھی رکھنی قبول ہے کہ نہیں قبول یہ سارا کچھ نہیں قبول بس موت بھی قبول ہے اسی کڑا جہاد تے جانا ہے کاری بیر کے نعرے مارنے نا کوشش کرو کہ صحابہ دی سیرت رنگ چڑھ دے نبی کریم دی سیرت رنگ چڑھ دے آج ایک بندہ بھی حرام چھوڑ کے اللہ نہ کرے کوئی میں تک انج بیٹھا ہو گئے یقین کرے آج پوری محفل دے ایک ایک پیسے دا مول پہ جائے گا ولیاں دے عرس منانا بڑا سوکھا کام ہے مگر سیرت عمل کرنا کیوں کو کھا لگ رہے آج نوجوان نے ایک سیب کھا لیا تے خیال آیا کہ ابو صالح سیب تے کھا لیا ہی تے مالک کو لوگ پوچھ کے کھاتا ہی اور جدروں دریا دا پانی آ رہا ہے جدروں سیب روڑ دا آ رہا ہے نا نوجوان ادھر ہی ٹور پیا تھوڑا جا دور جا کے نوجوان نے دیکھا کہ دریا دے اندر نا دریا دے کنارے تے بہت بڑا سیباں دا ایک باغ ہے چند سیباں دے بوٹیاں دیا چند ٹہنیاں دریا بن لٹک رہیاں نے تے خیال آیا کہ ایتھوں کو سیب ڈگا ہوئے گا تے روڑ دا آیا تے میں کھا رہا جا کے باغ جب پھر دے دے تے باغ دے مالی نو جا کے پوچھ دے نے کہ اس باغ دا مالک کون ہے باغ دا مالی گوڑی کر دے تے نالے دیکھ کے کہہ لنگا تینوں نہیں پتا ہے کہ سید زیادہ مالک ہے پتہ پوچھیا تے ٹورے ٹورے اس سید زیادہ دے دروازے تے گیا کھادا ایک سیب تے جا جا کے دروازہ کھڑکایا یاد رکھیے جا بیدیاں روڈ دے رہن والے لیڈر گاؤں دے رہن والے کن کو جوان تو آمن والے ہو اے جڑا باغ دا مالک اے بھی سید زیادہ جے تے جڑا سیب کھا کے معافی لین آیا ہے اے بھی سید زیادہ ہی جے اے جڑا معافی لین آیا ہے اے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد دی تے جڑا باغ دا مالک ہے اے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد دی جا کے حسنی سید نے حسینی سید دا دروازہ اندروں ایک بابا باہر آیا اے بابا کون ہے اے تاجدار ولایت اپنے دور دی نگری دا تاجدار بابا حضرت عبداللہ صاحب بھائی رحمت اللہ تعالیٰ علیہ بابا باہر آیا تے نوجوان نے ہاتھ بان کے عرض کی تھی بابا جی تسی نہیں چپ کرنا پتر دیکھے میرے بوگے تے بڑا سونا سید دادا آیا حسنی سید جڑے میرے معافی لینے آیا ادھر حسینی سید کہنے لگے کدھر آئے جے نوجوان کہنے لگا بابا تیرے باغ دا سیب کھا بیٹھا بابا بغیر پوچھے سیب کھا لیا رے بابا میں نے تھی معافی دے دے کل قیامت دے دیا رے میرے کو حساب نہیں دیتا جانا بابے نے دیکھیا دور کی میتا جا رہے ہیں ایک سیب کھا کے منڈا معافی لینے اتنی دور آ گیا بابا کہنے لگا باب نوجوانا سیب دی معافی میں نہیں ملنی نوجوان کہنے لگا بابا کیویں ملے گی تے بابا کہنے لگا میں منڈیا جڑے باغ دا سیب کھادا آئی اس باغ دی 6 سال گوڈی کرنی پینی ہے میں پھر سوچا کہ معافی دینی ہے کہ نہیں دینی نوجوان نے قدم پکڑ لے رو کے زگی دی بابا میں 6 سال گوڈی کر لواں گا کہ معافی پھر بھی دے دو میں سودا میں گئی کوئی نہیں بابا جی میں 6 سال گوڈی کرنو تیارا مگر جے پھر بھی معافی دے دمیں تے سودا مہنگا بابا کہنے لگا جا منڈیا تیری ڈیوٹی ہے جا اس باغ دی گوڈی کر تے سیب ایک کھادا تے 6 سال گوڈی دی ڈیوٹی لگ گئی المختصر کے جڑے ویلے 6 سال پورے ہو گئے نا تے نوجوان نے پھر آگے دروازہ کھڑکایا
حسینی سید باہر آیا تے عرض کیتی بابا جی 6 سال اج ویکھ لو پورے ہو گئے نے معافی اجے بھی نہیں بابا جی ہون کی کرنا پینا ہے تے بابا جی فرمان لگے 6 سال نال معافیاں تے نہیں نہ ملدیاں بابا جی حکم کرو تے بابا جی کہنے لگے جڑے باغ دی 6 سال موٹی کی ہے 6 سال اور موٹی کر پھر سوچا کہ باپ کی بیٹی کہ نہیں دے عرض کیتی بابا جی پھر بھی معافی دے دیں میں ایتھے ہی راضی ہاں اوتھے میرے کو حساب نہیں دیتا جانا گرامی قدر حضرات پھر ڈیوٹی لگ گئی پھر نوجوان ڈیوٹی دیا کرتا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ جنہوں نے اس باغ وال کسی باغ وال گئی نا کہ آپ نے قدم اٹھایا لے چلا میاں محمد بخش رحمت اللہ علیہ دربار دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ تاں یہ ارشاد فرماتے ہیں مالی دا مالی دا پانی دینا یہ پھر پھر مشکا پاوے مالک دا کم پھل کھن لانا او لاوے یا نہ لاوے مالک دا کم پھل کھن لانا او لاوے یا نہ لاوے نوجوانوں جڑے میرے 12واں سال میں پورا ہو گیا اس نوجوان نے آ کے بابے دا دروازہ کھڑکایا عرض کی دی بابا اج ویکھنا 12واں سال میں پورا ہو گیا 12 سال پہلے ایک سیب بغیر پوچھے کھا بیٹھا سا بابا معافی دے دے حسینی سید کہنے لگا میں مڑیا نا 12 سال نال معافی نہیں ملدی نوجوان کہنے لگا بابا جی پھر دسو معافی کیویں ملے گی تے بابا کہنے لگا میں مڑیا نہیں کوئی شرط رہ گئی وہ شرط پورے کرتے معافی تے نوجوان کہنے لگا بابا جی میں تیار ہوں مینوں دنیا تے معاف کر دو قیامت والے دن حساب نہیں دیتا جانا تے بابا رو کے کہنے لگا میں مڑیا وہ شرط وے اللہ نے مینوں کوئی بیٹی دتی ہے او میری بیٹی اکھاں تو میں بھی نہیں کنا تو ڈوری زبان تو گونگی اودے ہاتھ بھی کوئی نہیں پیراں تو بھی لنگڑی پیر بھی کوئی نہیں میری بیٹی ذہنی مفلوج گوشت دا لوتھڑائی تے بابا کہنے لگا میں مڑیا میری اس دھی نال جے کدی شادی کر لویں جا تینوں میں شیب معاف ایتھے کر دیواں گا واہ نوجوان تیرے کردار تو صدقے جاواں سن کے بابے دے قدم پکڑ لے رو کے کہنے لگا میں بابا جے پھر بھی معافی ایتھے ہی دے دیں سودا مہنگائی کوئی نہیں میں تیار ہوں میں بابا جی پھر بھی تیار ہوں معافی ایتھے ہی چاہی دیئے بابا جی فرمان بابا کہنے لگا میری دھی نال شادی کر لے میں معافی دے دے منگا کنا تو ڈوری اکھیاں تو نبینی زبان تو گونگی ہتھاں تو لولی پاؤں تو لنگڑی ذہنی مفلوج گوشت دا لوتھڑا بابا کہنے لگا میری بیٹی ہے نا او دنال شادی کر لا جا معافی ہے عرض کی دی بابا جی جے معافی پھر بھی دے دیں تو میں تیار ہوں المختصر بابا جی نے نوجوان دا نکاح اپنی بیٹی دے نال پڑھایا تے بابا کہنے لگا جا مڑیا اندر تیری دلہن تے میری بیٹی اندر بیٹھی ہے نوجوان جڑے میرے حجرہ یونسی دے اندر آیا اور نوجوان نے دیکھا اندر بڑی خوبصورت سیدزادی بیٹھی اندر بڑی حسین و جمیل دلہن بیٹھی ہے اج لگدا جویں آسمان دا سورج دے متھے تے پیا چمکدا ہے نوجوان نے دوڑ لگائی باہر آ گیا آ کے بابے نو کہنے لگا بابا جڑی دلہن دی نشانی تو پیا دسنا سے اندر او دلہن کوئی نہیں اندر جڑی بیٹھی او دی اکھیاں بھی ٹھیک نے اکھیاں دے نال ویکھدی بھی ہے کنا دے نال سن بھی رہندی ہے او زبان نال بولدی بھی ہوے گی او دے ہاتھ بھی ٹھیک نے پیر بھی ٹھیک نے اندر تے بڑی حسین و جمیل دلہن بیٹھی ہے اس بابے نے نوجوان سینے دے نال لگایا تے بابا رو کے کہنے
जिंदगी दी लाज पाला इन्हें क्यों आख्या सी मेरी बेटी नबी नहीं है, क्यों आख्या सी कन्ना तो बोली है, क्यों पे कहना सा जुबान तो गूंगी है। बाबा कहने लगे पुत्रा ओ मेरी बेटी भी सैयदजादी है, इस वास्ते मैं क्या सी मेरी बेटी दे कन कोई नहीं कन्ना तो डोरी है, मेरी बेटी ने कभी गाना नहीं सुनिया, इस वास्ते आख्या सी मेरी बेटी दी अखियां कोई नहीं लबीनी है, मेरी बेटी ने कभी गैर मेरा मन देखिया ही कोई नहीं, इस वास्ते आख्या सी जुबान तो गूंगी आओ, मेरी बेटी ने कभी गाली नहीं दी थी, इस वास्ते आख्या सी मेरी बेटी दे पैर कोई नहीं लंगड़ी है, मेरी दी कभी मेरे घर तो चल के बाहर नहीं आई। और नौजवानों ने लड़काऊं बेटियां दरोड़ दे रहने वाले हो, ये जड़ा बाग दा मालक है, एक उसे पाक दा नाना जे, जड़ा माफिया पे मंगदा है, एक उसे पाक दा अबू जे, जड़ी बोटी अंदर बैठी उसे पाक दी मां जे। वो पता लगे वो जदों नान के इवें दे होवन, दाद के इवें दे होवन, और मां इवें दी होवे, बाप इवें दा होवे, पुत्र गौसे पाक जमदे ने। जे गौसे पाक बाप ने एक सेब खा लिया ते माफिया पे मंगदे ने 12 साल गुज़री की ते मां दी अजमत तो सदके जावा कदी चार दीवारी तो बाहर ही नहीं आईया, कदी किसी गैर महरम वाल वेखे ही नहीं। आज अगर असी चाहते हैं कि साडी औलाद भी नेक बन जाए, अपना किरदार ठीक करिए ते पुत्र को ला मान दईए, अपना अपना किरदार मां भी ठीक करे, असी बाप हां असी सारे अपना अपना किरदार वाल ख्याल करिए, तो साडे घर भी अल्लाह वली भेज सकदा है। वली दा मतलब है नेक लोग, अल्लाह दे दोस्त, ये भी मतलब है साडे बेड़े च भी वली पैदा हो सकदे ने, क्योंकि वलायत दा बूहा रब बंद ही नहीं कीता। अपने किरदार वाला से जाती नहीं मार देते लोगों को नुक्ता चीनियां, ये तो साडी बड़ी पुरानी आदत है। ओ है जी ओ है जी ओ है जी। रात सुते पे अपने गिरे बांझ जाती मार के ना ते अपने आप नाल गल्लां करया करो, सारे नु माफ करके ना ते अल्लाह कोलो माफी मांग के ते दुआ करया करो, या अल्लाह अज मैं 11वीं वाले बाबे दी मां और बाप दी अजमत सुन के आया, या अल्लाह मेरे ते भी उन्हां दी सीरत दा रंग चढ़ा दे। उन्हें एक सेब खा के माफी मंगी ते 12 साल लग गए, या अल्लाह मैं लखां करोड़ां खा गया लोगों दे, या अल्लाह मैनूं तू भी माफ कर दे। अपने अपने किरदार से भी छाती मारो। हज़रत गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु की एक बात सुनानी है, नानके भी आला ते दाद के भी। साडे बुजुर्ग फरमाते ने बेटा इंसान की अजमत नूं वेखना होवे ना, वेखना होवे किसी नूं भी, या ओदे नानके वेख लो ते या ओदे दाद के वेख लो। गौसे पाक दी शान लैके सुनाना, जिहदे नानकियां वल देखो ते हज़रत इमाम हुसैन नजर आ रहे, ते दादकियां वल देखो इमाम हसन रज़ी अल्लाह तआला। नानके भी आला ते दाद के भी आला। जिलान और गिलान ए बगदाद दे दो मोहल्लियां दा नाम सी, एक जे नानके वसदे सन, एक जे दाद के वसदे सन। इस वास्ते गौसे पाक नूं जिलानी भी कहा जाता है और गिलानी भी कहा जाता है। बाबा जी जेड़े बाग दे मालक ने हज़रत अब्दुल्ला सौ भाई रहमतुल्लाह अलैह, आपने अपनी बेटी की शादी फरमा दी थी हज़रत गौसे पाक दे अबू जान नाल, हज़रत अबू साले मूसा जंगी दोस्त नाल। हज़रत गौसे पाक दा बचपन है ते हज़रत गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु बचपन जी यतीम हो गए। सुनो बचपन गौसे पाक दा यतीम हो गए ते मां ने पुत्र नूं उंगली नाल लगाया ते चोरी चोरी अपने पेके वापस आ गई, अपने अब्बा जान दे घर आ गई। अब्दुल्ला सौ भाई रहमतुल्लाह अलैह आप दे बारे च मशहूर है, किताबां च लिखा है कि आप जो दुआ फरमाते सन अल्लाह कबूल कर लेता है। तवज्जो है ना, ऊंचा बोलो सुभान अल्लाह। गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन अपने नाना जी दे आस्थाने दे बाहर पे खेड़दे ने ते एक माई आई, उन्हें ना इस तरह करके चादर दे विच छोटा जिहा बच्चा ते माई रोंदी अंदर गई आस्थाने दे ते रोंदी बाहर आ गई। माई टुरी ना ते निके जे गौसे पाक ने आवाज दी ते फरमान लगे अम्मा जी ये ते ओ बुआ है कि लोग रोंदे आउंदे ने ते हसदे ही जाउंदे ने, ते तू पहले ही है जेड़े मैं देखिया कि रोंदी आई है ते अम्मा रोंदी टुर चली है, वजह की है? नौजवानों माई ने मुड़ के देखिया ना कि छोटा जिहा बच्चा है।
माई कहने लगी वे पुत्रा मैं तेनों की दसा मैं ते बाबे दी बड़ी शोहरत सुन के आई सा मैं ते सुनिया सी बाबा बड़ी करनी वाला जे कौसे पाके फरमान लगे अम्मा जी रो ना दस होया की ते माई कहने लगी वे बच्चिया आ मेरा निकल जाए बच्चा बीमार हो गया मैनू किसी ने दसिया जा फला बाबे दे कोल चली जाओ जाए अब्दुल्ला सौमाई को दुआ करवा के लेके आओ और बाबा हाथ चुक के दुआ करे अल्लाह तेरे पुत्र को शिफा दे देगा ते माई कहने लगी वे पुत्रा की दसा मैं ते बड़ी दूरों आई हां सुभान अल्लाह ध्यान हमने तो दूर रिया करोगे उन बोलो सुभान अल्लाह माई कहने लगी वे पुत्रा तेनों की दसा मैं ते सुनिया सी बाबा बड़ी करनी वाला है मैं अपना बीमार बच्चा लेके बड़ी दूरों बाबे को दुआ करवा रही हूं मैं अर्ज की दी बाबा मेरा बच्चा बीमार हो गया है बाबा मेरे पुत्र वास्ते दुआ कर ला शिफा दे देवे ते माई कहने लगे पुत्र बाबे ने दुआ कोई नहीं की थी इस बाबे ने आसमान वाल देखे ते बाबा कहने लगा मैं दुआ की करा तेरे इस बच्चे दी लोहे महफूज से जिंदगी कोई नहीं ते माई कहने लगे पुत्रा बाबे ने इना आखिया मेरी गोदी च मेरा निकल जा बच्चा तड़प के मर गया ते माई दियां चीखां निकल गईयां रो के कहने लगे बच्चा रोवा ना ते की करा लोग खाली जोड़ियां लेके आउंदे ने इस बूहे तो भर के लेके जांदे ने ते पुत्रा मैं ते भरी जोड़ी लेके आई लुटा के तुर चली मैं ते खाली करके तुर चली कोसे मांग फरमा लगे मरो ना दस बाबे ने की आखिया होए आहे बाबा कहंदा लोहे महफूज है जिंदगी कोई नहीं ते कोसे पाक दा बचपन जे हंस के कहने लगे मरो ना मेरे कहते बाबे को वापस चली जा जाके बाबे को कहने बाबा जे जिंदगी उथे ही दिखी है फिर तेरे को की लेना आउणा सी जे जिंदगी उथे लिखी है ते बाबा तेरे को मैं की लेना होना सी माई दे ना दिल नू गल लगी ओनू ख्याल आया है छोटा है मगर गल बड़ी पते दी करके सुभान अल्लाह माई वापस दरवाजे ते कोल गई ना हजरत गौसे पाक फरमान लगे अम्मा माई ने मुड़ के वेखिया माई ने मुड़ के देखा तो गौसे पाक फरमाने लगे अम्मा एवें बाबे ते इल्जाम ना लगा तेरा ते पुत्र पे खेल रहे तेरा पुत्र पिया नहीं ना समझ आई फिर भी बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह तो बोलो मैनू तो तुम्हारी समझ आए यार अच्छा माई ने गौसे पाक ने फरमाया कि अम्मा तेरा पुत्र पिया खेल रहे माई ने ना इस तरह करके चादर हटाई ना ते बच्चा पिया खेडे माई दी जान च जान आ गई ए पुत्र अखियां दा नूर होंदे ने ए दिलां दा सुकून होंदे ने ना ए पुत्र जवान अखियां दा नूर होंदे ने ताइयों ते मियां साहब रहमतुल्लाह अलैहि फरमाते ने सिख पुत्रा दी ए सिख पुत्रा दी बैठाटी होंदी लोग सियाने ए मेवा ए नबियां भी मंगे कर कर गुजर बहाने ए मेवा नबियां भी मंगे कर कर गुजर माई ने चादर हटा के लिखिया ओदा निकल जा पुत्र पे खेलदा उस माई की जान च जाने आ गई माई दौड़ के दोबारा अंदर आ गई कहने लगी वे बाबा तू तो कहना सा तेरे बच्चे की जिंदगी कोई नहीं आ देख मेरा पुत्र पे खेलदा कौसे पाक दे नाना जान ने जेड़े मेरे लोहे महफूज छाती मारी उसे बच्चे की बड़ी लंबी जिंदगी लिखी है उसे बच्चे की बड़ी लंबी जिंदगी लिखी है
बाबा जी कहन लगे अम्मा 10 बार जाके की जाई ते माई कहन लगे वे बाबा मैं ते कुछ नहीं कीता एक निका जा सोना जा बच्चा ही मिलया निका जा सोना जा बच्चा ही मिले आए उस बच्चे ने इना ही आख्या तेरा बच्चा पिया खेड़दा आई आ वेख बाबा मेरा बच्चा जिंदा हो गया हजरत गौसे पाक दे नाना जान पता लग गया कहते मेरे दोतरे अब्दुल कादर लखाऊ में एक छड़ी लेके अपने दोतरे दे पीछे पीछे जा रहे बगदाद दी गलियां च गौसे पाक दी दौड़ लग गई आगे आगे दोतरा पिया जांदा है पीछे पीछे नाना आ रहा हजरत गौसे पाक दे नाना जान फरमाते ने पुत्रा ठहर जा मैं हुणे तेरा इलाज करना वा गौसे पाक फरमाते ने लोगो मैनू मेरे नाने कोलों बचाया दे ते दौड़ते गौसे पाक कब्रिस्तान आ गए देखे कब्रां ही कब्रां होए आपने इतना फरमाया वे मुर्दे आओ कब्रां वाले आओ मैनू नाने कोलों बचाया दे किताबां च लिखिया है गौसे पाक दे लबां चों इतना निकलिया है मुर्दे मैनू नाने कोलों बचाया जे सारियां कब्रां दे मुर्दियां ने बाहर निकल गए हजरत गौसे पाक नू घेरा डाल लिया नाने ने दोतरे दियां शानां देखियां छड़ी सुट के जमीन ते बह गए ते रो के कहन लगे पुत्रा आ जा नाने दे सीने नाल लग जा ते पुत्रा मैं तेनू मारन नहीं सा आया मैं ते यही कहना आया सा मैं एडी निक्की उम्रे रब दे राज नहीं खोली दे एडी निक्की उम्रे रब दे राज नहीं खोली दे नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया नारे तहकीक अल्लाहु अकबर।